شریف تو فیض یافتہ نہیں، کوشش کرو تھوڑا تھوڑا قریب ہی آ جاؤ تو خاموشی نال سننا ہے۔ نعرہ تکبیر، اینی میرے نعرہ تکبیر، ایک باری بولن دا ثبوت دیو، نعرہ تکبیر۔ انہوں نے پتہ ہوئے میں جاگ دیا مدے نال خطاب کرنا ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری۔ نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون ومقام الآخر ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا صدق الله مولانا العظيم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ يدي سهل لنا اشغالنا اے پناہ دو جہاں ممتاز رب العالمین کر عنایت کی نظر یا خواجہ شمس العارفین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ تمامی احباب مل کے درود شریف پڑھیے۔ الصلاۃ اللہ تبارک و تعالی دی حمد و ثنا تو بعد نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی ذات ببرکات درود و سلام دا نظرانہ عرض کرنے تو بعد میری انتہائی واجب الاحترام بزرگوں، دوستوں، مسلمان بھائیوں، عزیز ساتھیوں، عزیز بچوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج دی محفل پاک دے اندر تلاوت کاری اللہ دیتا شاکر صاحب، زیر نگرانی ماسٹر خضر یاد حرل صاحب اور نعت خان کاری مزمل صاحب حرل اور شہنشاہ نقابت بھائی محمد امتیاز حسین امتیاز منور سالوی صاحب اور بانیان محفل جنہوں نے محفل پاک کرائی ہے۔ کافی نام نے لیکن مار کاشف علی لالی، عدیل لالی، اللہ دیتا لالی، احمد شیر لالی اور دیگر جس نے جو بھی اس محفل پاک دے اندر حصہ پایا، اللہ پاک سب دے رزق مال جان کاروبار کر دے اندر برکت عطا فرمائے۔ میرے نہ رابطہ کیتا مار محمد کاشف صاحب نے اور میں بندہ ان چیز حاضر ہوئے ہیں، تھوڑی دیر ہو گئی اس دی معذرت، تو میں دو تین باتیں آپ دے نال کرنی ہیں کیونکہ وقت اتنا ہے کہ تو آپ احباب نے کوشش کرنی ہے کہ اس سن کے دے ہوتے عمل کرنے دی کوشش ہو جائے، تو پھر میری بھی آن دا مل پہ جائے گا اور آپ دے بیٹھن دا بھی مل پوے گا۔ حضرات محترم، ماہ رمضان المبارک دا مہینہ ہے اور اس مہینے دے بارے میرے مالک نے فرمایا یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ قرآن سن کے سبحان اللہ، ہاں قرآن سن کے سبحان اللہ کی فرمایا اے ایمان والیو، بچے جو ہے نا انہوں بڑے آدمی خاموش کرا کے بڑی توجہ دے نال گفتگو سنی کیونکہ میں قرآن پڑھ رہا ہوں۔ حافظ جی چادر میں دے
اللہ فرما رہا ہے ایمان والےو میں تواڈے اُتے ماہ سیام دے روزے فرض فرمائے ماہ رمضان المبارک دے میں تواڈے اُتے روزے فرض کیتے نے اور فرمایا اے نہ سمجھا جے صرف تواڈے تے کیتے نے فرمایا کما کتب علی الذین من قبلکم میں تواڈی تو پہلیاں امتاں تے بھی روزے فرض کیتے نے وجہ کی کیوں فرض کیتے نے فرمایا وجہ اے ہے لعلکم تتقون تاکہ تسی متقی اور پرہیزگار بن جاؤ اللہ نے ماہ رمضان المبارک دا مہینہ عطا فرمایا ہے کس کان کے متقی اور پرہیزگار بن جاؤ میں حدیث پاک پڑھن لگا ماہ رمضان دی فضیلت دے اندر آپ احباب نے بڑی توجہ نال سنی حضرت سلیمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ آپ تشریف فرما سن تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اور راوی بھی حضرت سلیمان فارسی صحابہ اکرام بیٹھے سن نبی سرکار نے فرمایا ماہ شعبان المعظم دی آخری تاریخ ہے تے رمضان دی آمد ہے سرکار نے کول بٹھا کے صحابہ نو رمضان دی آمد دا تذکرہ کیتا فرمایا صحابہ عرض کیتی جی سونا فرمایا جیڑا مہینہ آنا لے اندے اندر اللہ نے ایک ایسی رات عطا فرمائی ہے جس رات دی عبادت ہزارہ مہینیاں تو بہتر ہے ہزارہ مہینیاں تو بہتر ہے اس رات دا ذکر میرے مالک نے قرآن دے اندر فرمایا ہے اسی پڑھئے قرآن ہاتھ چک کے بولیے سبحان اللہ آؤ مسلمان بھائیو توجہ کرے آجے میرا مالک قرآن دے اندر اعلان فرما رہے آئے اس رات دا ذکر کر دے ہویا فرمایا اِنَّا القدر وما أدراك ما ليلة القدر ليلة القدر خير من ألف شهر قرآن سن کے سبحان اللہ کھیلا فرمایا ایک رات ایسی آن والی ہے جس رات دی عبادت ہزارہ مہینیاں دی عبادت تو بہتر ہے اگے میرے تے تھوڑی آقا امام الانبیاء نے فرمایا او صحابہ اے رات انیاں شانہ والی ہے جڑا بندہ اس رات دی عبادت کردہ ہے اللہ ہزارہ مہینیاں دا ثواب عطا فرماؤں ہے اگے میرے تے تھوڑی آقا نے فرمایا اس مہینے دیئے برکت ہے جڑا بندہ ایک نفل ادا کردہ ہے اللہ ایک فرض دا ثواب عطا فرما دیندہ ہے اگے میرے تے تھوڑی آقا نے فرمایا جڑا بندہ ایک فرض ادا کردہ ہے اللہ انہوں 70 فرضاں دا ثواب دیندہ ہے حضرات توجہ فرمایا جے میرے تے تھوڑی آقا نے فرمایا اے غمخاری دا مہینہ ہے اے بھلائی دا مہینہ ہے فرمایا پہلا عشرہ رحمت دا ہے دوجا عشرہ مغفرت دا ہے تیجا عشرہ جہنم دو آزادی دا ہے میرے تے تھوڑی آقا نے جدوں اعلان فرمایا اے دے کھڑی والا بابا بولیا دیا فرماؤ دینے آپ نے کمال فرمایا فرماؤ دینے اے رمضانی بزرگ مہینہ تے رب سچے فرمایا 70 گناہ ہوئے اجر ہے دیندہ او مالک بہرو مردہ میرے تے تھوڑے آقا نے فرمایا جیڑا بندہ ایک نفل پڑھدا ہے اللہ ایک فرض دا ثواب دیندہ تے فرمایا جیڑا ایک فرض پڑھدا ہے اللہ انہوں 70 فرضاں دا ثواب دیندہ ہے صحابہ اکرام عرض کی تھی سونیا بس فرمایا نہیں علی اور بھی بڑا آ گیا توجہ فرمایا نبی سرکار نے فرمایا جیڑا بندہ کسی روزے دار دے افطاری کراندہ ہے اللہ انہوں انہا ہی اجر دیندہ ہے جنہ روزہ رکھانا لے اجر عطا فرماندہ ہے
تے میرے نبی نے نا ہر جگہ تے غریباں دا بڑا خیال رکھیا، بڑا خیال رکھیا۔ صحابہ عرض کی تھی یا رسول اللہ، اے مازاغ دے کاجل والے آ، اے وطوحا دے مکھڑے والے آ، علم نشرہ دے سینے والے آ، اے مدینے دیا تاجدارہ سونیا کسے کولے طاقت نہیں بھی ہوندی کہ وہ کسے نو پیٹ بھر کے کھانا کھلائے، وہ دی افطاری کرائے، سونیا کسے کولے طاقت نہیں بھی ہوندی۔ میرے تے تھوڑی آقا امام الانبیاء نے فرمایا ایک دودھ دے گھٹ دے نال روزہ افطار کراوے اللہ انہوں بھی انہی اجر دے سی جنہ روزہ رکھا ڈالے نو عطا فرمائے، انہی اجر دے سی۔ صحابہ عرض کیتی سونیا جڑا روزہ رکھا ڈالے جنہیں افطار کرنا ان دے اندر کمی ہو سی؟ نبی سرکار نے فرمایا نا جیڑا روزہ رکھ دائے اللہ انہوں بھی انہی اجر دے سی، افطار کران آلے نو بھی انہی اجر عطا فرمائے گا۔ صحابہ عرض کی تھی سونیا کچھ تھوڑے غلام اننے غریب نے کیوں نہ کڑ دودھ بھی موجود نہیں ہے، میرے تے تھوڑے آقا نے فرمایا میرا نبی دا رحمت بن کے آئے، میرے نبی سرکار نے فرمایا ایک کھجور دے نال روزہ افطار کرامی اللہ تینو بھی لئی اجر عطا فرمائے گا جنہ روزہ رکھان والے نو عطا فرماندا۔ صحابہ عرض کی تھی سونیا کسے کو ایک کھجور دے بھی پیسے نہیں ہوندے، واہ میرا نبی کتنا رحیم ہے۔ میرے نبی سرکار نے فرمایا او صحابہ جدے کول دودھ دے گھٹ دے بھی پیسے نہ ہون، جدے کول کھجوراں دے بھی پیسے نہ ہون، ایک گھٹ پانی دے نال روزہ کھلانا تیرا کم ہے، اجر دینا اس رب دا کم ہے، رب اجر عطا فرماندا ہے۔ اے رمضان دی برکت میرے سرکار نے فرمایا اللہ دو خوشیاں عطا فرماندے، ایک جدوں روزہ دار روزہ افطار کردائے ایک ادوں خوشی مل دیئے، ایک ادوں ملنی ہے جدوں روزے دار نو رب دا دیدار ہونا ہے۔ اتنی تشبیہ دیتی ہے جی حضرات محترم، آؤ پھر میں اگے تھوڑا جا لے کے چلا۔ 3 رمضان و سجدہ کائنات دا وصال با کمال، قرآن دے بارے میں حدیث پڑھا گے جو موضوع لکھا ہے اشتہار دے، رمضان شریف دے بارے دس دیتی ہے تے 2 حدیثاں سجدہ کائنات دی شان دے اندر جیڑا بندہ سننا چاہتا ہے سجا بازو چک کے نعرہ حیدری، حضرات توجہ نال بیٹھئے۔ حضرات محترم انج ہویا میں دوسری آیت جو پڑھی سجدہ کائنات دے دونوں شہزادے مولا حسن اور مولا حسین بیمار ہو گئے تے منت منی کہ یا اللہ سونیا ساڑھے پتر ٹھیک ہو جان تے اسی 3 روزے رکھساں، اسی 3 روزے رکھساں۔ شہزادے ٹھیک ہو گئے، میں بالکل اختصار پہ کرنا، سارے نے روزے رکھے۔ جدوں افطاری دا ویلا آیا تے دروازے تے دستک ہوئی کہ میں یتیم آیا کھاؤن نو مل سی، افطاری دا ٹائم ہو گئے نا تے سامنے کھانا لگا پہ ہوئے بھائی صاحب تے پھر کوئی منگنا لا ہو جائے پہلے بندہ آپ ہی افطاری کردہ ہے وہ دے کدی نہیں دھیان کیتا، اے نبی دا گھرانا ہے انہاں سارا کھانا چاہ کے اس منگنا لے نو دے چھڑیا۔ اچھا دوجہ دن آیا روزہ رکھیا، شام دا ویلا ہویا تے دروازے تے دستک کوئی میں مسکین آیا کھانا مل سی چاہ کے پھر دے چھڑیا۔ 3 دن آیا تے افطاری دا وقت ہویا دروازے تے دستک کوئی میں قیدی آیا، میں قیدی آیا۔ اچھا چاہ کے دے چھڑیا، سرکار آ گئے، سرکار نے تکے حضرت علی پاک نو تے سرکار فرماندے نے علی آج حالت اگے نالوں کمزور نہیں خیر ہے۔ 3 دن بندہ روزہ رکھے تے افطاری ٹائم صرف پانی نہ روزہ افطار کرے پھر حالت زہری طور تے علی پاک دی نساز ہوئی نہیں تے سرکار نے پوچھیا حضرت علی پاک علی بیان ہی کرن لگے تے رب دا قرآن آ گیا۔ میں قرآن پڑھن لگا سجا بازو چک کے بولیے سبحان اللہ۔ میرا مالک قرآن دے اندر اعلان فرما رہا ہے مسلمان بھائیو، میرا اللہ فرما رہا ہے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔
حضرات توجہ فرمایا جے سرکار نے فرمایا جبرائیل آئے حضرت جبرائیل نے اے فرمایا عرض کیتی سونے اے مازاق دے کاجل والے اے بدوہا دے مکھڑے والے سونے اللہ نے امتحان لے آئے تھوڑا کرانا امتحان دے وچوں پاس ہو گیا رب نے یتیم بڑھا کے کھلے آئے رب نے مسکین بڑھا کے کھلے آئے رب نے قیدی بڑھا کے کھلے آئے حضرات توجہ فرمایا جے اے نبی دا گھرانہ ہے جیڑا بھی اس در تے آندا ہے کدی خالی نہیں مڑدا بلکہ میں تھانوں ایک وظیفہ دسنا چاہنا اے ذہن دے اندر بات بٹھایا جے بزرگ بندے بھی بیٹھے ہو نوجوان بندے بھی بیٹھے ہو بچے بھی بیٹھے ہو حضرات توجہ فرمایا جے تھوڑی ساری زندگی گزر گئی ہوئے کسے کم دا ارادہ رکھ دے ہو کم ہو جاوے اگر او کم نہ ہو جاوے تو رکعت نماز نفل سیدہ زہرا پاک دے نا دے پڑھنے نے انہاں دا ثواب سیدہ کائنات دی بارگاہ دے اندر پیش کرنا ہے سیدہ زہرا پاک دا وسیلہ دے کے اللہ کولوں جو بھی منگو گے سیدہ کائنات دا صدقہ میرا مالک عطا فرما دے سی میرا مالک دے دے گا اسے واسکڑ میں پیانا جو بھی آکے سیدہ دے درد پہ گیا جو بھی آکے سیدہ دے درد پہ میرا بھی روزہ ہے تو تھوڑا بھی یقیناً ہونا ہے تو پھر کچھ بھی نہیں ہوتا جی اگر روزے نال موت آ جائے تو حساب ہی کوئی نہیں ہونا تو میں سیدہ کائنات کا ذکر پہ کرنا دو میں بازو چک کے مل کے پڑھیے جو بھی آکے سیدہ دے درد پہ گیا جو بھی آکے سیدہ دے درد پہ گیا خالق سا لے کے آیا بھر کے لے گیا پڑھیے ذرا مل کے جو بھی آکے سیدہ دے اگلا بڑا شعر قیمتی توجہ وارث تطہیر زہرا جان سرور دی والدہ حسنین دیتے شان ہے دردی وارث تطہیر زہرا جان سرور دی والدہ حسنین دیتے شان ہے دردی اون ڈگدا کدی بھی کسے مقام تے جیڑا اے دے لالا دے قدمہ چڑھے گیا جیڑا اے دے لالا دے قدمہ چڑھے پوتے میں سیدہ زہرا پاک دے نہیں نا تے بول دے میں حدیث پڑھن لگا خدا دی قسم اس نال بڑا بخیل ہی کوئی نہیں جیڑا بندہ اس گل تے نہ بولے توجہ حضرات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر سیدہ کائنات آئیاں توجہ حضرات بھائی سیدہ زہرا پاک آئیاں تے سرکار فرماندے نے سیدہ رب دی طرفوں ایک فرشتہ آیا ہے نہیں سبحان اللہ تا آنکھوں کچھ بھی نہیں ہوتا رب دی طرفوں ایک فرشتہ آیا ہے تے انہیں مینوں آ کے اعلان کیتا ہے کہ اے محمد رب نے علی تے سیدہ کائنات دا رشتہ عرشہ دے کر چھڑیا تے فرشہ دے تسی کر چھڑو عرشہ دے اسی کیتا ہے تے فرشہ دے تسی کرو تے سیدہ کر دی سیدہ زہرا پاک عرض کر دیا نے ابا حضور اگے او کیڑا کام ہے جیڑا تسی خدا دی مرضی تو علاوہ کیتا ہو کرو تے نبی سرکار نے فرمایا سیدہ علی کو حق مار کنا لینا حق مار لئیے سیدہ زہرا پاک فرماتی نے میں علی کو حق مار نہیں لینا میں خدا کو حق مار لینا
ہن تھوڑی میری گل ہوئے توجہ حضرات میں خدا کو حق مار رہنا ہے تو نبی سرکار نے فرمایا زہرا اے دسو کہ خدا کو پھر منگنا کی ہے توجہ حضرات اسی تو سبحان اللہ نہیں نہ کہہ سکتے سیدہ کائنات دے ناتے تھے ویکھو سیدہ کائنات نے منگیا کی ہے توجہ عرض کی تھی ابا حضور میں رب کو حق مار منگنا ہے تے سرکار نے فرمایا رب کو منگنا کی ہے ہن جو نہ منگنا ہے میں تانوں دسن لگا کسے بندے دی زبان چپ رہے تے اس بندے نال وڈا وکیل بندہ کوئی نہیں توجہ حضرات سرکار نے فرمایا سیدہ عرض کی تھی جی یا رسول اللہ جی ابا حضور فرمایا سیدہ اے دسو رب کولو حق مار دے اندر منگنا کیے جڑا بندہ نیکو کار او بندہ چپ روے جنوں اے امید ہے کہ میں رکھ جنت دے اندر جانا او چپ روے جڑا میرے ورگا گناہگار تے سیاکار بدنمال ہے او بندہ بولے گا حضرات سیدہ زہرا پاک عرض کر دیا نے یا رسول اللہ اے مازاغ دے کاجل والیا اے ودوہا دے مکھڑے والیا المنشرہ دے سینے والیا اے یاسین دے سیرے دیا لڑیاں والیا اے مدینے دیا تاجدارہ سونیا میں رب کولو حق مار دے اندر اپنے ابے دی گناہگار امت دی بخشش منگنی ہے میں اپنے ابا جان دی گناہگار امت دی حق مار دے اندر تھوڑی ساری امت دی بخشش منگنی تے فوراً حضرت جبرائیل آگئے پروانہ لے کے آئے نے عرض کرتے نے یا رسول اللہ اے سونیا اے پروانہ زہرا پاک نو دے دے وہ جو انہا حق مار دے اندر رب دے کھڑو منگیا گئے رب نے عطا فرما دیتا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری پاک زارہ دی شان کریمی نہ پوچھ پاک یا پاک دی پاک دستار ہے اس بابے دی دیئے منور میاں جیڑا نبیاں پیغمبران دا مختار ہے پاک زوجہ بنی پاک علی پاک دی جیڑا دھرتی دے ولیاں دا سالار ہے پاک زارہ دے پترانو جاگا خدای جوڑی جنتی جوانہ دی سردار ہے نعرہ حیدری سیدہ زہرا پاک حق مار دے اندر اپنے ابا حضور دی امت دی بخشش نو طلب فرمایا اس سے واسکن بریلی والے بولے کہ آپ نے کمال فرمایا فرما دینے سیدہ فاطمہ طیبہ احمد کی راحت پہلا سلام مصطفیٰ جانے آخری بات تیادری مکمل کرنے ہیں کیونکہ افطاری دا وقت ہونا تقریباً قریب ہے حضرت محترم میں آپ احباب اج دی تقریر دا ایک پیغام دینا کہ اپنی بیبیاں پردہ کرنا سکھاؤ ساڑی ماں بہن بیٹی انہاں دا پردہ ہونا چاہیے سیدہ کائنات دی سیرت پڑھ کے انہاں نو سناؤ سیدہ زہرا پاک دی سیرت پڑھ کے انہاں نو سناؤ جدو عمل کرن گیا نا سیدہ کائنات دی سیرت تے جملہ بڑا بڑا حضرات توجہ تو پھر آج بھی پیر سیال پیدا ہو سی اونا ماما دے وچوں آج بھی پیر سیال پیدا ہوئے گا آج بھی سخی سلطان باہو پیدا ہوئے گا آج بھی لاہور آڑا داتا پیدا ہوئے گا آج بھی چشتیاں دا سردار خواجہ معین الدین چشتی پیدا ہوئے گا اگر ماما دے کردار سیدہ زہرا پاک بر گیا زہرا پاک دا کردار کیا ہے توجہ حضرات نبی سرکار نے فرمایا قیامت دا دن ہوئے گا نفس و نفسی دا عالم ہوئے گا کوئی کسے دا نہیں ہوئے گا کوئی پرسان حال نہیں ہوئے گا نبی سرکار نے فرمایا پل صراط تے ایک اعلان کیتا جائے گا
ایک اعلان کیتا جائے گا. یا رسول اللہ کیڑا اعلان کیتا جائے گا؟ فرمایا ایک اعلان کرنے والا اعلان کرے گا، او یا اہل معاشر اپنی اکھاں بند کرو تے گردناں جھکا لو. اکھاں بند کرو اور گردناں جھکا لو. تو ایک پوچھن والا پوچھے گا وجہ کی ہے، کیوں گردناں جھکائیے، کیوں اکھاں بند کریے؟ تے عالم محشر دے اندر نبی بھی ہونگے، رسول بھی ہونگے، ولی بھی ہونگے، صحابہ بھی ہونگے، تابعی بھی ہونگے، تبع تابعین بھی ہونگے، اولیاء اللہ بھی ہونگے، غوث بھی ہونگے، کتب بھی ہونگے، سارے ہونگے. لیکن حکم ہی ہوئے گا گردناں جھکا لو تے اکھاں بند کرو. قیامت والے دن اعمال دا مدن نہیں، جیڑا نا عمل کرنا، عمل دا وہ میدان نہیں، وہ حساب دا میدان ہے. تے پردہ کرنا دنیا تے عمل کرنا ہے، آخرت دے اندر تے حساب ہونا ہے. لیکن زہرا پاک دی عظمت تو قربان جاواں، قیامت والے دن بھی زہرا پاک دا کوئی وال بھی نہیں دیکھ سکتا. اعلان کرنا والا اعلان کرے گا، گردناں جھکاؤ تے کو پوچھے گا وجہ کی ہے، کیوں گردناں جھکائیاں جان؟ ایک کوئی اعلان ہوگا، اے لوگوں تھانوں نہیں پتا فاطمہ بنت محمد دی پل صراط تو سواری گزرن، انہاں دی سواری گزرن والی ہے. تے 70,000 حوراں آگے ہون گیاں، 70,000 حوراں پیچھے ہون گیاں، 70,000 حوراں کھبے، 70,000 حوراں سجے. حوراں دے جرمٹ دے اندر سیدہ زہرا پاک دی سواری پل صراط تو گزر جائے. آپ احباب اس بات سے ذرا غور کرنا. حضرات محترم، صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ وہ ہستی نے، توجہ ہے جی تھوڑی تھوڑی، نعرہ تحقیق نہیں، زور لا کے بولو، اتنے بھی ڈیر زور لانا ہوتا ہے. نعرہ تحقیق، توجہ. صدیق اکبر وہ نے کہ جدوں نبی سرکار معراج تے گیا تے واپس آیا تے تشریف فرمائے، ایک دن سرکار نے فرمایا عائشہ جو منگنا چاہنی ہے جو منگ اج محمد تینوں عطا کرے گا. اے گل میری توجہ نال سن لینی، اندے تے لکھ کے لے جانی، یہ میری تقریر دا پیغام ہے. اچھا تے ساڈا تے تھوڑا تے دوجے بیلیاں ساریاں دا ایمان نہیں ہے نا، جو ساڈا نبی چاہے ہو سکتا ہے. گل ہے نا بھائی صاحب، جو چاہے ہو سکتا ہے. تے سرکار جنوں خود فرماون جو منگنا چاہنی ہے مانگ اج محمد عطا کر سی. دریائے رحمت جوش دے اندر ہے. تے سیدہ عائشہ پاک نے عرض کیتی سی حضور اگر اجازت ہوئے تے ابا جان نال صلاح کر لواں. بڑا جملہ ہے جی، اگر اللہ کر کے تھانوں میری یہ گل سمجھ آ جائے. اچھا حضرت عائشہ پاک گئیاں، صدیق نے چوکھا مال منگیا نہیں، دولت مانگی نہیں، رزق منگیا نہیں. ایک گل پوائنٹ رکھنی بھی صدیق نے منگیا کی ہے. صدیق پاک نے فرمایا بیٹا جا سونے دی بارگاہ عرض کر کہ جدو خدا دے نال ملاقات ہوئی ہے تھوڑی فکان قاب قوسین او ادنا، اے آڑیاں منزلہ تے ہوئیاں نے جو رب اور تھوڑے درمیان رازوں نے آدھیاں گلہ ہوئیاں نے، انہیں چوئے گل تا دسو اے منگیا ایک گل دسو. تو سرکار دی بارگاہ حضرت عائشہ پاک نے عرض کی تھی. اچھا تو سرکار نے فرمایا اچھا ایک گل لے ہوئی ہے بے جڑا رب نے فرمایا سونیا تیرا امتی دو ٹوٹے ہوئے دل جوڑ سی نا، اسی انہوں حساب تو بغیر جنت دسا. جڑا دو ٹوٹے ہوئے دل جوڑ سی اسی حساب تو بغیر اس نو جنت دسا. اچھا جڑا میں گل تے لیاونا چاہنا، صدیق اگر رزق منگنا چاہنا تے منگ سکدا ہے. حدیث پاک دے لفظ نے فرمایا عائشہ اگر میں چاہوں، سرکار نے فرمایا اگر میں چاہوں تو یہ احد پہاڑ جو ہے نا سونے کا بن کے میرے ساتھ چلے. پتہ لگا سرکار جو چاہ منو دے سکتے ہیں. تے صدیق نے منگیا نہیں. تے تسی ایمان نہ لوڑی جی اپنے دل دی کوٹھڑی نال صلاح کر کے دس رہی ہیں بے صدیق نو جلے سونے آکھیا منگ جو منگنی تے او دن پاویں آنا نا بھی احد پہاڑ سونے دا چاہیدا تے سونے عطا کر چھڑنا ہے. بھلا جیڑا اس وقت نہیں منگیا تے اپنا مال بھی صدیق کوئی عام نہیں، مکے دا بڑا بڑا چودھری ہے، سارا سونے دی بارگاہ دیتا ہے. تے سرکار نے خود فرمایا صدیق دا مال میں انج خرچ کیتا ہے جویں میرا اپنا مال
वाले जिन्नियां एहसान कीता है मैं सारियां दे बदले दे छड्डे सिद्दीक दा बदला क़यामत वाले दिन खुदा ने अता फरमाना है जेड़ा बंदा ना बोलिया कीते वाला नहीं ओदे दिल दे अंदर को घुंडी है हजरात सोना आप देवे ते सिद्दीक कुछ नहीं लैंदा ते ज़हरा बाग दियां खजूरां पा के लेके ते सिद्दीक ने की करना ही जे ना रोला पाए कि सिद्दीक ज़हरा दा बाग खा गया मैं कहा चुप कर जा ओनू तो देंदे रहन ते सिद्दीक कुछ नहीं लिया ते भला सिद्दीक ज़हरा बाग दा बाग खांदा एवें वेलियां गल्लां ने बिल्कुल गलत है जने उमर पाक ने ज़हरा पाक दे बाग दरवाजे नूं अग लाई आई कोई है माई दा लाल ते सुन्नी किताब विचों साबित करे मैं फिर सियाल दा गुलाम ही नहीं जी ओदा नक न तरोड़ दे कि गल करने वाली हजरत उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु तवज्जो हजरात घर तशरीफ फरमाए ते हजरत अब्दुल्ला हजरत उमर दे पुत्र जदों आए ना दरवाजे ते इजाजत मंगी अंदर को खास मीटिंग पई होंदी है आ गल दिल ते लिखनी है ते मुड़ सोचना है भी इन्हां दी वालदा नाल उमर कर सकदा या नहीं ते गल ना होवे ते मैं बंदा इन चीज तुहाडे जिम्मेदार हां मैं गल विखा के जासा बड़ी तवज्जो नाल सुननी है गल तुसी अच्छा सरकार उमर पाक ने फरमाया अब्दुल्ला ठहर जा अंदर को खास मीटिंग पई होंदी है थोड़ी देर गुजरी थी हजरत इमाम हुसैन आ गए एक रवायत के अंदर मौला हसन भी ने लेकिन खास रवायत है कि मौला हुसैन आए ते पूछया अब्दुल्ला अंदर खैर है अंदर नहीं जा सकता अर्ज की सोनिया मैनू तो अब्बा हुजूर ने रोके तुसी जाना चाहो तो जा सकते हो तुसी जाना चाहो जा सकते हो हजरत हुसैन पाक चले गए थे आके गए मैं उमर नाल मसीत च मुलाकात कर सकता हाय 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 उमर नाल मसीत च मुलाकात कर सकता तवज्जो हजरात जदों हजरत उमर पाक ने पूछा ना और को अब्दुल्ला आया तो नहीं अर्ज की थी अब्बा हुजूर मौला हुसैन आया है ते गल करके चले गए हजरत उमर मुड़ घर नहीं बैठे चलते चलते ज़हरा दे बच्चों के दरवाजे ते गए ते पग ला के ना अर्ज की सोनिया ए पग भी थोड़े नाने दी है ते जेड़े मिंबर ते मैं बाना वो भी नाने थोड़े दा है मेरे नाने दा नहीं है ते फिर तुसीं ईमान नाल दसो भला मौला हुसैन दी मां नाल इन्ना जुल्म कर सकदे ये बिल्कुल गलत गल है अकीदा दुरुस्त रखो अगर चाहते हो कि क़यामत वाले दिन पौलियां तो बच जाइए तो फिर अकीदा सिर्फ यही रखना जेड़ा मैं तुहानू दसन लगा हुजूर दे सहाबा दी भी गुलामी करनी ते हुजूर दी अहले बैत दी भी गुलामी करनी सानू हुजूर दी अहले बैत दी अजमत दसी हुजूर दे हज़रत सहाबा इकराम सिद्दीक ने दसी उमर ने दसी मौला उस्मान गनी ने दसी है इससे वास कौन बंदा है न चीज़ें न जुमले ते इख्तिताम पे कर दे और गली गली कूचा कूचा अंदर आंदे के जिदा पंज तन नाल ओ प्यार नहीं पढ़ो जरा मिलके जिदा पंज तन नाल ओ प्यार नहीं जिदा पंज तन नाल ओ प्यार नहीं ओदे कलमे दा इतबार नहीं अगली गल बड़ी वजन वाली है ते जेड़ा चौं यारा दा ओ यार नहीं अचक ओ जन्नत दा हकदार नहीं लख नफल नमाजा ओ पढ़ भावे लख लंबे सजदे कर पावे जे तू आले नबी दा ओ दुश्मन तेरा होड़ा बेड़ा पार जाना भाई साहब ते क़यामत वाले दिन रब थोड़े बेड़े पार अल्लाह पाक दी बारगाह दे अंदर दुआ है कि जितना हुजूर दा जिक्र कीता अल्लाह पाक अपनी बारगाह के अंदर कबूलो मंजूर फरमाए वमा अलिया इल्लल बला जी दुआ खैर